بے شک زندہ قوماں جیہڑیاں نیں، اوہ اپنا ماضی، اپنے ماضی دے ہیرو جیہڑے ہوندے نیں، اوہناں نوں کدی فراموش نہیں کردیاں، اوہناں نوں یاد رکھدیاں، اوہناں نوں زندہ رکھدیاں نیں۔ پر زندہ قوماں سارا وقت جیہڑا ہے اوہ ماضی دی لکیر وی نہیں پٹدیاں رہندیاں تے سارا ویلا جیہڑا مردیاں نال ہی نہیں گزار دیندیاں۔ زندہ قوماں جیہڑیاں نیں، اوہ ماضی نوں فیوچرسٹک ہو کے ویکھدیاں نیں، مستقبل واسطے ویکھدیاں نیں کہ مستقبل چ اسیں کنج بہتر ہو سکدے ہاں، اسیں کنج بہتری لیا سکدے ہاں۔ جیہڑا ماضی ساڈے کولوں کھس گیا ہے، اوہ واپس کنج لیاندا جا سکدا ہے۔ زندہ قوماں دا ایہہ وی اک ہوندا ہے۔ ساڈا مسئلہ جیہڑا ہے پنجابیاں دا، اوہ طبقاتی ونڈ ہے۔ پاکستان دا وی ایہی مسئلہ ہے۔ لیکن اور اوہ طبقاتی ونڈ جیہڑی ہے، اوہ پنجابی زبان نال جڑی ہوئی ہے، کیونکہ اوہدے توں بغیر اسیں ایہہ گل سمجھا نہیں سکدے۔ تے ایہہ سمجھاؤن واسطے جدوں زبان دی گل ہوندی ہے اور ہوندے ہوندے اسیں زبان توں نکل کے نیشنلزم ول جدوں جانے ہاں، تے نیشنلزم دے درمیان چ وچکار، زبان تے نیشنلزم دے وچکار اک گانٹھ ای پے جاندی جہالت دی، اور اس جہالت دا ناں ہے برادری ازم۔ اور دوجی جیہڑی جہالت چمبڑی ہوئی ہے امبر ول طرح سانوں، اوہ ہے فرقہ واریت۔ ایہناں دوواں وچوں صرف نیشنلزم کڈھ سکدا، لیکن ایہہ برادری ازم دی جیہڑی امبر ول ہے، اوہ کچھ ایہو جیہی سانوں عشق پیچا پاؤندی کہ اسیں کسے ہور پاسے جوگے رہندے ہی نہیں۔ اور فیر اسیں تیلا تیلا ہو جانے ہاں، کیونکہ ظاہر ہے بہت ساریاں برادریاں ایتھے بیٹھیاں نیں، قابل احترام برادریاں، ساریاں وڈیاں برادریاں، تے ہن اوہ کسے اک دی بادشاہت تاں مڑنوں رہی۔ تے جوان وی ساڈے جیہڑے نیں، اوہ ہر ویلے بادشاہاں نوں ہی چیتے کردے رہندے نیں کہ فلانا بادشاہ سی، پورس سی، رنجیت سنگھ سی۔ میں اوہناں نوں ایہہ کہنا کہ ساڈا مسئلہ طبقاتی ونڈ ہے۔ تسیں جیہڑے سارے برادریاں دے جوان ہو، تہاڈے ماپے، پیو دادے سدا توں اک وڈے گھر دے استحصال دا شکار نیں، اور اوہ گھر وی تہاڈی اپنی اپنی برادری دا ہی ہوندا ہے عام طور تے۔ تے اوہدے توں نکلن واسطے تاں اسیں اک جیہڑی ایہہ پنجابیاں دا جیہڑا جیہنوں کہندے نیں کہ ایکتا بناؤن واسطے، اکٹھ بناؤن واسطے اسیں نیشنلزم ولے آؤندے ہاں، تے نیشنلزم نوں تسیں برادری ازم ول ٹور کے لے جاندے جے، تے اوہ نیشنلزم تاں مر جاندا، قتل ہو جاندا۔ اپنی شناخت تے پرائیڈ کرنا کوئی ماڑی گل نہیں، ساریاں نوں کرنی چاہیدی ہے، پرائیڈ ایہدے تے حاصل ہونی چاہیدی ہے۔ تسیں اک دیکھو کہ رحمانی برادری کنی وڈی برادری ہے۔ جے ہن ساڈے جیہڑے چند اک برادریاں دے وچ ایہہ اک پایا جاندا ہے کہ جی اسیں بہت وڈے ہاں، اسیں بڑے، تے اج اسیں جمہوری دور چ بیٹھے ہاں، بادشاہاں دے دور چ تے بیٹھے نہیں بئی دھکا کر کے کوئی جنگجو قوم جیہڑی ہے اوہ قابض ہو جائے گی۔ تے پڑھے لکھے لوک 2023 چ بیٹھے ہو، تے انج دیاں سوچاں دا کی فائدہ کہ جیہڑے کوئی اجتماعی بہتری نہ کر سکے، قوم نوں متحد نہ کر سکے دوجیاں قوماں اگے اور اپنے مفادات واسطے، تے اوہدا کی فائدہ؟ تہاڈے اس پڑھن لکھن دا وی کی فائدہ جے تسیں ایسے کم چ الجھے رہنا ہے؟ جے ایتھوں نکلنا ہے تے تسیں فرقہ واریت چ کھب جانا ہے، مذہب چ کھب جانا ہے۔ تے ایہناں ساریاں چیزاں توں نکل کے پنجابیت دی گل کرو اور مستقبل دی گل کرو۔ بالکل چیتے رکھو، اپنا ماضی چیتے رکھو، اپنے ہیرو چیتے رکھو، لیکن اوہدا اک خاص ٹائم ہوندا ہے۔ ایہہ نہیں ہوندا کہ اک پاسے منہ ہو گیا تے بس فیر اودھر ہی ٹرے جانا ہے۔ تے کئی ورھے اوسے چ لنگھا دینے نیں۔ اینا ٹائم اج دے فاسٹ دور چ نہیں ہوندا۔ اپنی جمہوری انڈرسٹینڈنگ جیہڑی اوہ بہتر کرو۔ پنجابیاں دا سب توں وڈا مسئلہ جیہڑا ہے اوہ قومی سیاسی شناخت ہے، اوہ تہاڈی کوئی نہیں ہیگی۔ تہاڈے صرف نسلی شناخت موجود ہے، قومی سیاسی شناخت ہے ہی نہیں۔ اوہدی جدوں وی گل ہوندی تے اوہ جیہڑیاں وڈیاں برادریاں نیں، جیہڑیاں اپنے آپ طاقتور سمجھدیاں، اوہ اگے آ کے اپنی بادشاہت بھالن لگ پیندیاں نیں۔ تے ایہہ جواناں نوں سمجھن دی لوڑ ہے۔ نیشنلزم برادری ازم نہیں یا نیشنلزم ریسزم نہیں ہے۔ نیشنلزم اک جغرافیے دے وچ رہن والے لوکاں دے حقوق دا، مفادات دا تحفظ کرن دا ناں ہے۔ اور اس جغرافیے دے وچ کوئی وی رہندے ہون، جیہڑے اوتھے جمے پلے نیں، جیہڑے کئی نسلاں توں بیٹھے نیں، اوہناں دے حقوق دے تحفظ دی گل ہے۔ ایہنوں تسیں سمجھو گے تے تسیں اگے ودھو گے، نہیں تاں اوہی مطالعہ پاکستان ای اے۔ اوہدے ردعمل چ اک ہور انتہا پسندی، اک ہور شدت پسندی لے کے اگے آ جاؤ گے۔ تے بس آہی کچھ اے۔ خیال کرو۔